اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابو القاسم محمد اللہم صلی وآلہ طیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال سبحانہ وتعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّا لَنَعْلَمُ أَنَّ مِنْكُمْ مُكَذِّبِينَ وَإِنَّهُ لَحَسْرَةٌ عَلَى الْكَافِرِينَ وَإِنَّهُ لَحَقُّ الْيَقِينِ صدق اللہ العلی العظیم صلوات پر محمد دعا ہے اللہ وحدہ لا شریک کے ذکر پاک دے صدقے نال تمام حاضرین و حاضرات دیا دلی دعاواں قبول ہوں۔ میرے محترم سامعین، سورہ مبارکہ الحاقہ دیا 3 آیتاں میں جناب کے سامنے آخری 3 آیتاں پڑھن کا شرف حاصل کرتا ہے۔ سورہ مبارکہ الحاقہ 29ویں پارے موجود ہے۔ انہاں آیتاں دا جڑا مفہوم نکلتا ہے میں پہلے عرض کر دینا جی، کسی انسان کسی چیز اللہ نے خصوصیت رکھی ہے۔ اللہ پاک نے جیڑی کسی چیز وچ حقیقت رکھی وہ دی حقیقت اور وہ دی خصوصیت جڑا بندہ تسلیم نہیں کرتا اس حقیقت وچ فرق نہیں پیندا، اس بندے دی شخصیت مجروح ہو جاتی۔ جڑی کسی خاصیت اللہ رکھی ہے، جڑی خصوصیت اللہ رکھی جناب وچ بھی کوئی نہ کوئی خصوصیت موجود، ہر بندے چ کوئی نہ کوئی خصوصیت موجود، کوئی کسی گل دا بہتر ہے، کوئی کسی گل دا بہتر نہیں، کوئی کسی گل دا سیاںا ہے، کوئی کسی گل دا سیاںا نہیں، لیکن ہر انسان وچ کوئی نہ کوئی اللہ نے خصوصیت رکھی۔ اس خصوصیت نو تسلیم کر جان والا بندہ بہتر ہے، اچھا ہے۔ جہے ویلے اس خصوصیت نو بندہ تسلیم نہیں کرتا، کیوں نہیں کرتا؟ ایویں کئی مرتبہ حسد دی وجہ تو نہیں کرتا، کسی ویلے تکبر دی وجہ تو نہیں کرتا، کسی ویلے کوئی نہ کوئی تکلیف ہوتی ہے، ورنہ بندہ تسلیم کر جائے وہ دی شخصیت مجروح نہیں ہوتی۔ یہ سارے جیسے بندیاں بھی جڑیاں خصوصیتاں نے انہاں نو بندہ تسلیم نہ کرے، جھٹلا دے تو بندے دی شخصیت مجروح ہوتی ہے۔ اللہ پاک نے کچھ ایسی ہستیاں دنیا تے بھیجیاں نے جنہ دی خصوصیت نو بندہ تسلیم نہ کرے، بندہ یا کافر ہو جاتا ہے یا مشرک ہو۔ خصوصیات نو تسلیم کرنا ایک بڑے حوصلے دی گل۔ پر میں مثال دس کر، اس پنڈ اگر کوئی بندہ ڈاکٹر ہو جاتا ہے MBBS، تو میرا خیال ہے وہ ڈاکٹر تے ہے، برادری کے طور تے تھوڑی برادری دا بندہ نہیں ہے، کوئی گل نہیں، وہ تو ڈاکٹر انہوں تو تسلیم کر جانا چاہیے بھئی ڈاکٹر تو وہ ہے نا، وہ ڈاکٹر انہوں تسلیم کر کوئی عیب نہیں کہ وہ ڈاکٹر ہے، MBBS کیتا اس۔ کچھ بندے وہ دی خصوصیت نو، ڈاکٹر والی خصوصیت نو تسلیم نہیں کرتے کہ میں ڈاکٹر آکھاں، ہے کیوں آکھاں؟ حالانکہ وہ ڈاکٹر ہے۔ اگر تو ڈاکٹر نہیں آکھیں گا انہوں عبد خدا، وہ دی ڈاکٹریٹ فرق نہیں پائے گا، تیری شخصیت مجروح، تیری اپنی شخصیت مجروح ہو جائے گی بھی ہمیں سڑتا ہے پیا، پلتا ہے پیا، حسد پیا کرتا ہے، تکلیف تینوں کی؟ ڈاکٹر تو باہر حال ہے، یا تو تیرے 10 بندے نار لا کے بھی ڈاکٹر نہ آکھن نال وہ کو ڈاکٹریٹ واپس ہو جائے، یہ تو ممکن نہیں۔ پھر وہ دا نام لے گا، ڈاکٹر نو نہیں آکھے گا۔ مثلا وہ خوشی محمد وہ باپ دا نام ہے، وہ یہ نہیں آکھے گا کہ ڈاکٹر آئے ہیں، وہ لنگے گا تو آکھے گا اے خوشی محمد دا پتر نہیں کہتا۔ جب بندہ پوچھے تو ڈاکٹر نو نہیں آکھیا، خوشی محمد دا پتر تو پھر بھی ہے۔ اصل ڈاکٹر نالوں خوشی محمد دی حیثیت تھوڑی ہے، چونکہ ڈاکٹر نالوں خوشی محمد ایک عام آدمی ہے، پنڈ دا بندہ ہے، سادہ بندہ ہے، وہ پڑھیا بھی نہیں۔ ہوں بندہ انہوں خوشی محمد نال منسوب کرتا ہے، ڈاکٹری دی ڈگری نال منسوب نہیں کرتا۔ انہوں یہ نہیں آتا ڈاکٹر کی آتا ایویں اندر تساڑ دی وجہ تو یا حسد دی وجہ تو وہ پھر وہ آتا بھی جاننا میں اے ڈاکٹر بنے ہیں، خوشی محمد دا پتر ہے، خوشی محمد دا پتر۔ چونکہ خوشی محمد دی حیثیت ذاتی کوئی نہیں، وہ دے خصوصیت کوئی نہیں، وہ دی اپنی اہمیت کوئی نہیں، وہ بندہ وہ دی اہمیت نو ختم کر کے تے پیو دا نام ایس واسطے لیندہ ہے تاکہ یہ دی اے حقیقت گم ہو جائے، یہ دی اے خصوصیت ختم ہو جائے، تے خوشی محمد دی حیثیت کیڑی حیثیت ہے۔ پر اللہ پاک نے نا اس قسم دے بندیاں دا ایسا علاج رکھے ہیں جڑے بندے حضرت علی نو ولی نہیں منتے، خصوصیت اللہ رکھیے
تے کی تو پیڑا پہ کے یہی آکھیں گا نا ابو طالب دا بیٹا کہ میرا خیال خصوصیت تو پھر بھی حیدر قرار نہیں ہوتی حضرت امام حسین علیہ السلام نو اللہ نے امام بنائے اللہ نے خلیفہ رسول بنائے تو جڑا بندہ انہوں نے امام حسین علیہ السلام نہیں منتا امام نہیں منتا یا انہوں نے خلیفہ رسول نہیں منتا وہ زیادہ تو زیادہ حسین ابن علی آکھے گا نا تو جو حسین ابن علی بھی آکھیں گا اجڑے بندے نواسہ رسول آتے ہیں نا نواسہ رسول نواسہ رسول نواسہ رسول یہ منن والی بہادری کوئی نہیں قرآن میرے سامنے نواسہ رسول تے حضرت امام حسین نو شمر بھی منتا بہت شکریہ مولا شمر بھی منتا بہت شکریہ مولا بھئی نواسہ رسول جی دا نانا ہی پیغمبر ہے اور وہ پیغمبر دا نواسہ ہے یہ نسبی حیثیت کسے کھوئی نہیں لڑے اصل گل حضرت امام حسین نو نواسہ رسول مننا نہیں خلیفہ رسول مننا دوبارہ عرض کرا جی حضرت امام حسین علیہ السلام نو خلیفہ رسول مننا انہاں دی اصلی حقیقت اور اصلی خصوصیت ہے میں چاند آیتاں پڑھ دینا لیکن چلو یہ بھی پہلے ایک گل کرتے ہیں حضرت امام حسین نو نواسہ رسول مننا ابن علی مننا ابن زیاد بھی منتا سی ابن علی نو قتل کیتا سی یزید منتا سی نواسہ رسول نو قتل کیتا سی یہ کوئی گل نہیں یہ حضرت امام حسین علیہ السلام پیغمبر دے تیسرے خلیفہ نے چلو جڑے بندے شیعہ بیٹھے ہو 15-20 وہ تو روز اعلان کر دے ہو علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفہ تو ہو بلا فصل نبی تو بغیر کسی فاصلے تو جنہوں اساں خلیفہ منے ہیں وہ علی ابن ابی طالب تے شیعہ دے نزدیک حضرت علی کنویں خلیفہ نے پہلے جو پہلا خلیفہ نبی دا علی ہے تے قرآن تے میرا ہاتھے دوں اگے نیا کوئی نہیں میں کوئی تقریر نہیں کرتا میں 100 نیا پہ دینا نبی 4 چھڑ کے نہیں گئے 12 خلیفہ پیغمبر اعظم اپنے تو بعد 12 خلیفہ چھڑ کے گئے انہاں 12 تے نہ کسی اہل سنت نو قبلہ اعتراض ہے اور انہاں 12 تے نہ کسی شیعہ نو نہ کسی دیوبندی نو نہ کسی اہل حدیث نو 12 دی گل پکی ہے ہاں اختلاف اتنے پیندا بھی وہ 12 کیڑے نے اے 12 نے او 12 نے کہ او 12 اتنے اختلاف ہو سکتا ہے 12 دی فگر نا جڑا ہندسہ ہے 12 یہ تے کسی نو اختلاف نہیں وہ 12 جڑے ساڈے والے نے وہ پوری دنیا جانتی ہے ساڈے پہلے علی نے تے 12ویں حضرت امام مہدی لطف ہے کہ قبلہ پوری دنیا بچے امام لوگاں دے ہور نے تے خلیفے لوگاں دے ہور نے تے ولی لوگاں دے ہور نے پوری دنیا دے مذہب جڑا ولی ہے وہ خلیفہ نہیں جڑا خلیفہ ہے وہ امام نہیں جڑا امام ہے وہ ولی نہیں پھر لو داتا صاحب ولی نے کوئی بندہ کہ خلیفہ داتا لوگ کہن گے وہ خلیفہ نہیں وہ ولی جڑا بندہ حضرت عمر نو آکے بھی امام عمر انہوں وہی سمجھائے گا اللہ دیا بندے وہ امام نہیں امام ابو حنیفہ نے وہ خلیفہ نہیں یعنی جڑا امام ہے وہ خلیفہ نہیں جڑا خلیفہ ہے وہ ولی نہیں 3 عہدے نبی تو بعد موجود نے ایک خصوصیات نے پیغمبر تے ایک خصوصیت ختم ہوئی ہے میں خصوصیات پڑھنا چاہنا پیغمبر تے ایک خصوصیت قبلہ ختم ہوئی ہے وہ دا نام نبوت نبی میرے تو بعد کوئی میرے پیغمبر تو بعد نبی کوئی یقین کرو ایک مشہور و معروف روایت بندے پڑھ دینے کہ اگر میرے بعد کوئی نبی ہوتا تو فلاں ہوتا ہے نا جی یقین کرو اسی نا اس معاملے بھی ایڈے محتاط ہوں اسی ایڈے محتاط ہوں اسی آنے یار اس نے گنجائش پیدا ہوتی ہے کہ اگر کوئی ہوتا جدو ہے ہی نہیں تھے اگر لاندہ کی ہے ہی نہیں ہونا ہی نہیں پیغمبر تو بعد نبی کوئی نبوت ختم ہے رسالت ختم ہے 3 عہدے پیغمبر تو بعد نے یا کوئی خلیفہ ہو سکتا ہے نبی تو بعد یا کوئی امام ہو سکتا ہے نبی تو بعد یا کوئی ولی ہو سکتا ہے نبی یار ولی تو ہو سکتا ہے امام بھی ہو سکتا ہے خلیفہ بھی ہو سکتا ہے یہ نبی 12 چھڑ کے گئے نے یقین کرو باقی جننے لوگ نے نا یہ جڑا لفظ کھجڑ ہے نا میں اس سے استعمال کرنا کھجڑ جڑے بندے پہلی باری زندگی سندھ جو قادر آباد آنا ہے اس کدی پولتے کھلو رہنا ہے ہیڈ قادر آباد انہیں آخنا یہ ہیڈ ہے پنڈ ہے نہیں اللہ دیا بندہ پنڈ اتوں 20 میل لگا ادھر جا کے یہ مطلب آتا یار میں تے نا ہیڈ تے پہنچ کے سمجھا میں قادر آباد آ گیا
اتوں ਜਿਉਂ ਮੈਂ ਖੱਜਲ ਹੋਣ ਲੱਗਾ ਜਿਉਂ ਮੈਂ ਖੱਜਲ ਹੋਣ ਲੱਗਾ ਕਿਸੇ ਵੇਲੇ ਜਾ ਕੇ ਕਾਦਰਾਬਾਦ ਪਹੁੰਚਿਆ ਕਦੀ ਕਾਦਰਾਬਾਦ ਕਲੋਨੀ ਪਹੁੰਚ ਗਿਆ ਕਦੀ ਹੈਡ ਕਾਦਰਾਬਾਦ ਪਹੁੰਚ ਗਿਆ ਕਦੀ ਮੈਂ ਕਾਦਰਾਬਾਦ ਪਹੁੰਚਿਆ ਖੱਜਲ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਨਾਲ ਬੰਦਾ ਬੈਠਾ ਹੋਵੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਤੋੜ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਹਾਦੀ ਠੀਕ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦਾ ਖੱਜਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਹਾਦੀ ਠੀਕ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦਾ ਖੱਜਲ ਨਹੀਂ ਯਕੀਨ ਕਰੋ ਸਾਨੂੰ ਬੰਦੇ ਕਾਫਿਰ ਸਮਝਣ ਸਾਨੂੰ ਬੰਦੇ ਮੁਸ਼ਰਿਕ ਸਮਝਣ ਸਾਨੂੰ ਬੰਦੇ ਰਾਫਜ਼ੀ ਵੀ ਆਉਂਦੇ ਖੱਜਲ ਖਰਾਬੀ ਸਾਡੀ ਇੰਜ ਮੁੱਕੀ ਹੈ ਯਕੀਨ ਕਰੋ ਉਹ ਲੋਕਾਂ ਨੂੰ ਛੱਡੋ ਤੁਸੀਂ ਸਾਡੀ ਖੱਜਲ ਖਰਾਬੀ ਇੰਜ ਮੁੱਕੀ ਹੈ ਵੀ ਇਹ ਜਿਹੜੇ 12 ਨੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਤੋਂ ਲੈ ਕੇ ਮਾਦੀ ਤੱਕ पहली गल तो वे कि सारे अलैहिस्सलाम पैगंबर फरमाया सी मिन बनी हाशिम या मिन कुल्लुहुम मिन कुरैश या कुल्लुहुम मिन बनी हाशिम दो ही रिवायत ने ए मेरे को कुरान है सूरह मुबारका अल मायदा दी 12 नंबर आयत की तशरीह में शाह अब्दुल कादिर मुहद्दिस देलवी ने इस कुरान के हाशिए लिखे है कि जब मूसा के 12 सरदारों का जिक्र कुरान में आया तो पैगंबर ने सहाबा से फरमाया मैं भी उम्मत में 12 छोड़ गया और वो मिन कुल्लुहुम मिन बनी हाशिम या कुल्लुहुम जनाब मिन कुरैश या कुरैशी लिखे ने या वो हाशमी लिखे ने कि सारे हाशमी होंगे या सारे कुरैशी होंगे मैं इस बहस नहीं पैंदा भावें हाशमी छड्ड के गए ने ते भावें कुरैशी छड्ड के गए ने एक गल पक्की है जेड़े नबी छड्ड के गया ना 12 वो एक खानदान फिर बयान एक खानदान दे एक नस्ब दे 12 ने वो 12 साढ़े कोल ती सीधी गल है जी हजरत अली पहले ने हजरत मादी 12 और कमाल खजल खरबी इंज मुकी कि ये जेड़े 12 ने ना ये 12 तो अलावा साडा वखरा वली भी कोई नहीं तो वखरा खलीफा भी कोई नहीं ये साढ़े 12 इमाम ने साढ़े इमाम ने मुहम्मद दे इमाम नहीं ये 12 साढ़े इमाम ने नबी दे खलीफे ने ते अल्लाह दे वली ने कमाल है कैसी खजखरा भी मुकी भी वखरे इमाम लभन की भी लोड़ नहीं वखरे खलीफे लभन की भी लोड़ नहीं ये अल्लाह दे वली यही 12 अल्लाह दे वली ने यही 12 पैगंबर दे खलीफे ने ते यही 12 साढ़े इमाम ने अगर पहले इमाम अली ने तो पहला खलीफा नबी का फिर कौन अली तो जे अली अलैहिस्सलाम नबी के पहले खलीफे ने तो दूजा खलीफा केड़ा होया है जी इमाम हसन नबी के किन्ने खलीफे हुए दूसरे नबी के दूसरे खलीफे ते दरूद पढ़ो अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद मेहरबानी हुण दसो कि फिर नबी के तीसरे खलीफे केड़े हुए इमाम हुसैन खलीफा सालिस ते एक बारी सारे बंदे हजूर दे खलीफा सालिस दे दरूद अल्लाहुम्मा सल्ली अला नबी दे सारे चौथे इमाम केड़े हुए इमाम ज़ैनुल आबिदीन हज़रत इमाम ज़ैनुल आबिदीन नबी दे चौथे खलीफे हो जिहड़ी तरतीब मैं पे पढ़ना साढ़े चौथे इमाम ने तो नबी दे चौथे खलीफे हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम जिहड़े न जी इन्हां ते आके थोड़े जिहे बंदे परेशान होए एक तुहानूं मैं दसां खज्जर वाली गल मैं करदा सा पिया जिन्हें आ साढ़े वाले 12 छड्डे ने ना 12 वो इंशाअल्लाह 12 पूरे करदे करदा खज्जल ही हो ਉਹਦੇ ਕੋਲੋਂ 12 पूरे नहीं हुए 6 पूरे हुए तो 7वां नहीं लभा 7वां पूरा होया तो 8वां नहीं लभा 11 पूरे हुए तो 12वां नहीं लभा कुछ लोग आख्या भी खुलफा राशिदीन जिहड़े पहले 4 ने हज़रत अली तक हज़रत अबू बकर हज़रत उमर हज़रत उस्मान हज़रत अली 4 तो पक्के ने चलो ठीक है मियाँ जदों रल के वसना होवे गलबात तो बंदा कर ही सकता पंचायत काहदे वास्ते होंदी सिर पाड़न वास्ते कि गलबात वास्ते गलबात वास्ते गल अखीर गल ही होंदी इन्ना जुल्म किया अमरीका ने आया ना अखीर गल भाई गल भी होंदी है मजाक करा तो गल भी होंदी है हुण वो गल वाला एडा है नहीं आउंदा उन्होंने मारना ताड़ना गल तो आउंदी कोई नहीं ट्रंप नूं कदों कोई गल आउंदी झूठे नूं भी कदी कोई गल आई इसराइल का जिहड़ा है की नाम उसदा नेतनयाहू उन्होंने कदे कोई गल आउंदी हो तो बह के कर लैण जिन्होंने गल आउंदी है वो आखदे आ जाओ बह जाओ आ जाओ बह जाओ एक तुहानूं दसां धमाका वो करदा है जिहदे कोल गल कोई ना शुक्रिया जी धमाका वो करदा है जिहदे कोल गल कोई ना तुसीं इस पिंड च पंचायत बहा लो जिहड़ा गर्म गल्लां करेगा ना वो समझो झूठा है जिहड़ा आराम नाल करेगा समझो सच
جڑا آکھے گا یار انج کر لینا، چلو انج کر لینا، چلو انج کر لینا، چلو انج نہیں انج کر لینا. کئی باری بندہ بچوں آندا ہے چلو یار تو ہی سچا ہے. جڑا آکھے نا چل تو ہی سچا ہے، گل اگوں پھر گل کر دے. وہ جڑا گل تحمل نال کرے گا، آرام نال کرے گا، وہ سچا ہوئے گا. تے جڑا آکھے گا نا مک لینا تہاڈے نال سب مک لینا، پنچایتاں چ بہ کے جڑا مکن والی گل کرے سمجھو جھوٹ. ایک گل ہے سانوں بھاویں بندیاں کافر آکھیا نا، ایران نے ساڈے منہ تو چھڑے. پوری دنیا کے لوگوں کو سمجھ آ گئی. انہوں نے آخیا بہ کے گل کر لو. اس آخیا میں ایٹم بم بنن نہیں دینا. انہوں نے آخیا سا بنانا ہی نہیں، بہ کے گل تو کرو. تساں سنی نہیں گل. ٹرمپ آندا ہے بھئی میں ایٹم بم تمہیں بنا نہیں دینا. انہیں آدھے سا بنانا ہی نہیں، بہ تو صحیح گل تو کر. وہ شامی صاحب ایک ہے نے دنیا نیوز سے آتے ہیں، مجیب الرحمان شامی. انہوں نے فرمایا بھی سمجھ نہیں آ رہی پوری دنیا نو. وہ آندا میں ایٹم بنا نہیں دینا، یہ آندے نے ایسا بنانا نہیں. لڑائی کر دی بھائی آخر سوچنے والی گل کہ وڈے بندے بھی تو آخر پنچایتیں ہی ہوتی ہیں. ڈبیٹ کرتے ہیں سارے پنچایت ہی بیٹھی ہوئی. یہ پنچایت میں سمجھ کے پنچایت کی گل کرنا بھی جہاں بندیاں نے یہ سوچیا سی تو قانون بنایا سی نا. قانون پہ جڑا حکومت کرے وہ خلیفہ ہوتا ہے، جڑا حکومت کرے وہ خلیفہ ہوتا ہے. حضرت علی نو چوتھا خلیفہ بھی بندے ادو منیا جدو انہوں نے 4 سال حکومت کی ہے. اگر مولا علی حکومت نہ کرتے تو خلفاء چ مولا علی بھی شامل نہیں سڑک. وہ بندیاں نو عادت پئی سی بھی جڑا حکومت کرے وہ خلیفہ ہوتا ہے، جڑا حکومت کرے وہ خلیفہ ہوتا ہے. اسی گل کرنے چلو یار 4 تو تسی پکے سمجھتے ہو، حالانکہ 4 بھی ایک خاندان دے نہیں. یار جڑے 4 نے انہوں کا خاندان بھی ایک نہیں. بنو تیم ہے یا بنو ہاشم ہے یا بنو امیہ جو بھی ہے ایک خاندان نہیں. چلو 4 ہی ہو گیا. 5واں دسو. وہ آتے ہیں 6 کو مہینے یا 8 مہینے حضرت امام حسن نے حکومت کی تھی. وہ بھی 5واں پا لو. پورے کرن لگے نے 12. وہ 5واں پا کے حضرت امام حسن تک قبلہ 5 ہوندے نے. کھجل ہونے کی گل دسن لگا جیڑے ویلے اگوں حکومت کیتی ہے یزید نے، امام حسین علیہ السلام ظاہری حکومت کیتی نہیں، حکمران یزید آ گیا. اگوں جڑے مگروں ٹرے سن جیڑا حکمران ہوئے وہ خلیفہ ہوتا ہے. وہ یزید تے آ کے کھلو گئے. انہوں نے آکے بھی انہوں آکھیے کہ نہ آکھیے. وہ 100 چو 10 کو بندے کہنے لگے آکھ لو. ہوں عادت پئی انہوں ہی آکھ لو. وہ بچارے رضی اللہ کرنے لگ پائے یا رحمت اللہ کرنے لگ پائے. باقی کو 90% بندے 85% بندے وہ کہنے لگے یار وہ یزید نو خلیفہ مننا کی پا کر دے انہوں نہ منو. انہوں نے کہا امام حسین نو پا لو پاویں حکومت کیتی ہے تو پاویں نہیں کیتی. جس بندے یزید دی بجائے امام حسین نو خلیفہ منے نا یہ مطلب ہے کم از کم ایک اس ثابت کر دیتا ہے خلیفہ حکومت کرے تو بھی خلیفہ ہوتا ہے، نہ کرے تو بھی خلیفہ ہوتا ہے. حضرت امام حسین حکومت نہیں کی تھی. 6واں امام حسین نے ایک اہل سنت کو میں سنے انہوں نے کہا 6واں سی امام حسین نے مانے. انہوں نے کہا 7واں کون جو؟ انہوں نے کہا عمر بن عبدالعزیز. میرا خیال ہے پڑھے لکھے بندے سارے جانتے ہیں. عمر بن عبدالعزیز بنو امیہ دے خلیفہ ہویا. بڑا سنیا اچھا ہویا. انہیں تبرہ بھی حضرت علی تو نے بند کرایا سی تے فتق بھی انہیں واپس کیتا سی. وہ دا نا حضرت عمر بن عبدالعزیز. وہ بڑے مشہور نے. انہوں نے کہا 7واں. ٹی وی تے بہ کے بندے نے پوچھا اینکر نے کہ 7 کیوں ہوئے؟ انہوں نے کہا 4 پہلے ایک گئے جناب 5ویں امام حسن تے 6ویں امام حسین تے 7ویں عمر بن عبدالعزیز. ہو سکا عمر بن عبدالعزیز 7ویں ہوں تے 8واں پھر کیڑا ہویا 12 تے پورے کرنے. ہو سکا بھی جنہیں میں نے آؤں دے سن میں دچ جنہیں میں نے آؤں دے سن میں دچ اگوں آپ صاحب دارو قبلہ کھجل ہی کھجل ہی ہو گیا نا بندے کھجل ہیں. ایک گل ہے یہ وحید الزمان اہل حدیث کال میں دین ہے. وحید الزمان اہل حدیث انہاں ہدیت المہدی اپنی کتاب لکھی. وہ سکیا ہم نے اپنی کتاب ہدیت المہدی میں یہ لکھ دیا ہے کہ جو 12 پیغمبر چھوڑ کے گئے ہیں ان کا تعلق ظاہری حکومت سے ہو نہ ہو دین کے پیشوا ہوگی. سبحان اللہ. مولا کا جزا دے گئے وہ دین دے پیشوا ہوئی نے. یہ 12 چوں تیسرے حضرت امام حسین نے. آیتاں میں پڑھنی آسان تھوڑی تمہید زیادہ ہو گیا. آیتاں 2-3 پڑھنا. حضرت امام حسین علیہ السلام نبی دا تیسرا خلیفہ منے. ہوں بندے حیران نے شیعہ دے منیا نے آکھی نا نبی دا تیسرے خلیفے دے درود پڑھ. وہ بھی 3 باری سوچتا ہے پڑھا کہ نہ پڑھ.
کیونکہ انہیں جڑے تیسرے سنے نے چوتھے تک جڑی ترتیب شیعہ دی ہے، حضرت علی خلیفہ تو بلا فصل، دوسرا امام حسن، تیسرا امام حسین، یہ جس بندے نے اہمیت 61 ہجری بچے خلافت دی اہمیت دسی ہے نا، وہ بندہ میں تمہیں یاد کرا دینا، سارا نو یاد آ جائے۔ ایک بندہ تمہیں پتہ ہے 9 تے 10 محرم دی رات نو ساری رات سوچدا رہا تے سویرے سویرے اٹھیا تے یزید دی فوج چوں نکل گیا تے امام حسین وال ٹر پیا۔ اس میں گرامی یاد ہے تمہیں حضرت حر، کمال ہے کہ بندہ سوچے ہی نہیں، اور ایڈے بڑے میں سمجھنا عام دنیا دے وچنا جی امت چ ایڈا ہادی، ایڈا پروفیسر، ایڈا زیرک، ایڈا صاحب بصیرت، میں تو انہوں اپنا ہادی تے ماسٹر سمجھنا، اگے لانا میں انہوں ڈرائیور اپنی گڈی دا انہوں بنا دینا تو اگے بہ جا کیوں۔ حضرت حر نے پوری رات سوچ کے دین نہیں بدلیا، خلیفہ بدلے۔ یارا حضرت حر نے قرآن نہیں بدلیا، حضرت حر نے راتوں رات نماز نہیں بدلی، حضرت حر نے روزہ نہیں بدلیا، حج نہیں بدلیا، رکعتاں نہیں بدلیاں، قرآن نہیں بدلیا، رکوع نہیں بدلے، کی بدلے؟ اور یار خلیفہ بدلیا۔ حضرت حر قرآن دی قسم وہ ہادی ہے ساڈے جیسے آندا جس پوری دنیا نو دسیا ہے خلافت دا عقیدہ ٹھیک نہ ہوئے تے بندہ یزید ہو جائے۔ میں منڈی بہاؤدین کھڑا، میں شاگرد دا منڈی بہاؤدین دا، سید صابر حسین نقوی منڈی بہاؤدین، کسے ویکھے اور پرانے بندے بیٹھے نے الحمدللہ۔ میرے استاد مکرم قبلہ بسم اللہ ارشاد فرماتے سن، حر کے پاس اسلام تھا حسین نہیں تھا، حر کے پاس دین تھا حسین نہیں تھا۔ خصوصیت دیکھو نا امام حسین دی، حر کے پاس نماز تھی حسین نہیں تھا، روزہ تھا حسین نہیں تھا، حج تھا حسین نہیں تھا، شب بیداری تھی حسین نہیں تھا، تہجد گزاری تھی حسین نہیں تھا۔ یہ جملہ میرے استاد ہے، میرا نہیں۔ وہ فرماتے سن 10 محرم کی صبح کو حر نے یزیدیت کو چھوڑ کر حسین کی طرف آ کر علیہ السلام بن کے پوری دنیا کو بتایا جس اسلام سے حسین نکل جائے پیچھے یزیدیت رہے۔ کمال ہے، جس اسلام سے شکریہ کہ بلا مہربانی، جس اسلام سے حسین نکل جائے خیر ہوئے کہ بلا سبحان اللہ، پیچھے صرف یزیدیت بچتی۔ جیڑا اللہ دی دتی خصوصیت دا انکار کرے، اس خصوصیت دا اقرار کیتا ہے حر نے۔ وہ امام حسین علیہ السلام کی خصوصیت سی، وہ نواسہ رسول تو سارے سمجھتے تھے، ابن علی بھی سارے سمجھتے تھے، ابن فاطمہ بھی سارے سمجھتے تھے، امام حر سمجھتا تھا۔ اور یار امام حسین نو امام مننے نواسہ رسول، وہ یہ تھے یزیدی بھی سارے نواسہ رسول بنتے سن۔ میں خصوصیت سن، امام حسین علیہ السلام نے عمرہ تمتع نو عمرہ مفردہ تبدیل کر دیتے، یعنی 8 ذی الحج نو جڑے آندے نو احرام توڑ دیتے وغیرہ وغیرہ، او دا یہ کہ عمرہ تمتع ہوندا ہے حج واسطے ضروری، ورنہ عمرہ مفردہ ہوندا۔ امام نے عمرہ تمتع دی بجائے عمرہ مفردہ کیتا تے 8 نو نکل کے امام نے فرمایا لوگوں مخاطب کر کے گئے نے گل دس کے گئے، ہن جڑی خصوصیت اللہ عطا کیتی امام حسین علیہ السلام نے، ہن ویکھنا انہوں مننا ہے نواسہ رسول، ابن علی، ابن فاطمہ، یہ ساری گل ٹھیک ہے، حضرت سجاد دے بابا جان یہ ساری گل ٹھیک ہے، نسبی تعارف بھی تو کمال ہے، لیکن عہدے نو مننا بڑا اہم ہے۔ عہدہ خصوصیت، یار انہاں دے اسماء بھی خصوصیت، جنہاں دے اسماء خصوصیت دے حامل ہیں، ان دا عہدہ کنی خصوصیت دا حامل ہو گیا۔ حضرت امام حسین گل کر کے گیا جی حاجیاں نال، قرآن میرے سامنے میں آنکھاں نال جنیاں کتاباں پڑھ سکتا سا سب کتاباں دے حوالے کوٹ کر کے رکھے نے۔ امام حسین نے فرمایا لوگوں یہ جو میں یہاں سے حج کو چھوڑ کے جا رہا ہوں نا، پہلے بات طے کر لو کہ ہم اپنی مرضی سے کچھ نہیں کرتے، اللہ کی رضا میں ہماری رضا ہو۔
اللہ کی رضا میں ہماری رضا ہوتی ہے، لہٰذا میں جا رہا ہوں انشاءاللہ کل صبح ہم یہاں سے کوچ کر جائیں گے، اور میں باقی حج کے ارکان نہیں ادا کر رہا۔ جو میرے ساتھ جانا چاہے وہ میرے ساتھ نکلے۔ ہن نکلے تو آج حج چھڑے، ہن حاجیاں دی مرضی سی، پاویں حج رکھ لین پاویں حسین رکھ لین۔ مہربانی مہربانی قبلہ، بہت شکریہ۔ سوائے انہاں لوگاں تو جنہوں نے شبیر خود منع کیتا ہے کہ تو میرے نال نہیں جانا، انہاں تو علاوہ جنہیں بندے حج کر رہے سن، اگر شبیر کی اس خصوصیت کو جانتے تو کیا بات ہے، جو اللہ نے انہیں عطا کی تھی، تو حج چھوڑ کر حسین ابن علی کے ساتھ نکلتے، 1 کلومیٹر نکل دے، 2 کلومیٹر نکل دے، جب سارا حج تو کعبہ خالی ہو جاندہ، عرفات خالی ہو جاندہ، تو سارے بندے امام حسین نال نکل دے۔ اے موتبر پرے میں نے دسے یزید نو کی اطلاع مل دی کہ پورے مسلمان حسین کے ساتھ ہیں۔ یار یزید دا مخبر اطلاع دیندہ کہ پوری دنیا کے مسلمان حسین کے ساتھ ہیں، یزید کو اطلاع ملی کہ سارے مسلمان حسین کے ساتھ نہیں۔ بڑی لطیف گل کرنا، یزید گھبراتا اگر یہ اطلاع ملتی کہ سارے حسین کے ساتھ ہیں، یزید خوش ہو گیا کہ سارے حسین کے ساتھ، ایک باری پھیرا، یزید خوش ہو گیا کہ سارے بندے حسین کے ساتھ نہیں۔ جو حسین کا ساتھ نہ دینے والوں پہ خوش ہو جائے اسے یزید کہتے ہیں۔ صدقہ جاواں بھائی، کیا بات ہے، بڑی لطافت رہا سماعت فرمائے۔ جو حسین کا ساتھ نہ دینے والوں پہ خوش ہو جائے اسی کو یزید کہتے ہیں۔ میں چونکہ منڈی آؤں نا تو کوئی نہ کوئی اردو دے لفظ آکھ سن، استاد سن نا اردو پڑھتے سن، تو میں پڑھے لکھے نوجوان بیٹھے ہیں، جتنے بندے شبیر کو چھوڑ کر طواف، سعی، عرفات، ارکان حج میں مصروف تھے، وہ عبادت نہیں کر رہے تھے، یزید کا حوصلہ بڑھا رہے تھے۔ مولا تعالیٰ جزا دے گے، آباد ہو، بہت شکریہ، بہت شکریہ کرنا۔ وہ یزید کا حوصلہ بڑھا رہے تھے۔ یہ مطلب ہے کہ جڑی خصوصیت ہے انہوں بندیاں نہیں پہچانے، خصوصیت نو پہچانے ہوندہ تے اینے بندے ہی مجلسہ جو ہوندے تھا نہ لبدا۔ یہ مجلس حسین علیہ السلام ہے۔ میں سب تو پہلے اللہ دی خصوصیات پڑھنا چاہنا، پھر پیغمبر دی، پھر قرآن دی، پھر اہل بیت۔ میں توڑا ٹائم لیا آدھا گھنٹہ، ہن میں زیادہ نہیں کیونکہ بحث نہیں کر سکتا، ایک میں مثال دے طور تے عرض کر دیں۔ اے جڑی آیت پڑھی ہے ہن میرا حق بندا آدھے گھنٹے تو بعد بھی نہ پڑھا، جڑی میں آیتاں 3 پڑھی تو انہوں بھول گئی ہے۔ سورہ مبارکہ الحاقہ 29ویں پارے چ اللہ پاک نے ارشاد فرمایا وَإِنَّا لَا نَعْلَمُ أَنَّا مِنْكُمْ مُكَذِّبِينَ، اور تحقیق البتہ، یہ ترجمہ ہے سنت ہے، تحقیق البتہ ہم جانتے ہیں تم میں سے ان لوگوں کو جو حقیقت کو جھٹلا دیتے۔ شکریہ، اللہ فرماتا ہے ہم جانتے ہیں تم میں سے ان لوگوں کو جو حقیقت کو جھٹلا دیتے ہیں۔ ہم جو خصوصیت کسی کو دیتے ہیں اس کا تم انکار کر دیتے ہو۔ اللہ فرماتا ہے تم حقیقت کو جھٹلا دیتے ہو، تم وہ ہو جو حقیقت کو جھٹلا دیتے ہو۔ آرام نہ بیٹھ کے پڑھنا سورہ الحاقہ آخری 3 آیتاں، یہ 29 پارے چ مل جائے گی۔ اللہ پاک فرماتے ہیں وَإِنَّهُ لَحَسْرَةٌ عَلَى الْكَافِرِينَ، اور جو حقیقتوں کو جھٹلا دیتے ہیں وہ کافر بھی ہیں اور پچھتاتے بھی رہیں۔ حسرت میں رہ جائیں گے وہ کافر جو حقیقتوں کو جھٹلاتے ہیں۔ یہ مطلب ہے جو حقیقت کو جھٹلا دے تھوڑی خیر ہوئے وہ کافر ہے۔ دیواراں تے کلے کلے نو کافر نہ لے، او کافر ہے تے او کافر ہے تے او کافر ہے۔ اللہ دیا بندیا
نالیاں تے کھلو کے تے غسل خانے چ لکھنا شیعہ کافر تے شیعہ کافر. میں تینوں آیت دسنا جڑی دسی کافر کون ہے. وضو کر قرآن دی آیت لکھ کے تے اچھے تھا لا. یہ تے اچھے تھا بھی پتہ لگ جا کافر کون ہے. یہ تو مسجد کے سامنے لگا ہوئے تاں بھی ٹھیک ہے. اللہ فرماتا ہے جو حقیقت کو جھٹلا دے وہی کافر ہوتا. جڑا حقیقت نو جھٹلائے وہ کافر ہے. پھر آخر تے اللہ فرماتا ہے وَإِنَّهُ لَحَقُّ الْيَقِينِ. اور حبیب اصل میں یہ ہے کہ حق ہی ایسی چیز ہوتی ہے جس پہ یقین رکھنا ہی اسلام. حق پر یقین رکھنا اسلام ہے. یہ مطلب ہے کچھ حقیقتاں نے جنہاں تے یقین کرنا ہے انہاں چ شک نہیں کرنا. میں ایک آیت مجیدہ پڑھ دینا سورہ طارق کے ایک قرآن حکیم. شکریہ قبلہ. سورہ طارق وہ یہ گل یہ جڑا قرآن ہے نا اس ویلے پوری کائنات تے سب تو بڑی حقیقت دا نام قرآن. میرا محترم مجمع شکریہ قبلہ مہربانی. بھئی آخر تک ہاتھ بلند ہو گیا. یہ مطلب اس ویلے پوری دنیا تے سب تو بڑی حقیقت دا نام قرآن ہے. ٹھیک ہو گیا. یہ مطلب ہے یہ مطلب اللہ نے فرمایا یہ کیوں حقیقت ہے. یہ کیوں حقیقت ہے. حق کیوں ہے. حقیقت کیوں ہے. خصوصیت دے وچ یہ وچ خصوصیت کیوں. یہ تے اج نا یہ ساریاں نہیں پڑھدا. اے پڑھ سورہ طارق دی آیت مجیدہ دا نمبر 13 جی. اللہ فرماتا ہے انہ لقول فصل. یہ قول ہے قول جو فیصلہ کر دیتا. یہ قول ہے جو فیصلہ کر دیتا. چھوٹی جی آیت جی. انہ لقول فصل. یہ قول ہے. قول عزیزو گل نو آندن آڑی منہ جو گل کڑنے نا انہوں قول آندن. کالا اس نے کہا یعنی انہیں گل کی تھی. کالو ان سب نے کہا انہیں سارے گل کی تھی. کالت اس بی بی نے گل کی تھی. پنجابی تے ہی بن دی. کالا اس بندے نے گل کی تھی. کالو انہیں سارے گل کی تھی. کالت اس بی بی نے گل کی ہے نا. ایک گل دا نا قول ہے. اقوال سری نہیں انہوں ہی آندن. قوال بھی اتھو ہی نکلے. قوال دا مطلب ہے قول بیان کرے یعنی جمیں بھی کرے کسی دی گل بیان کر دے. وہ جڑی گل ہے انہوں قول آندن. اللہ پاک فرماندن انہو لقول فصل. یہ جو سارا قرآن ہے نا یہ قول ہے کسی کا جو فیصلہ کر دیتا ہے. رکھ مولوی قرآن تے ہاتھ. وہ بندہ کون ہے جڑا گلاں کردا ہے تے قرآن پڑھدا. سبحان اللہ. مہربانی تے اللہ مہربانی. یہ دا مطلب ہے پورا قرآن قول ہے میرے رسول دا. یارا ایک گل ہے میرے رسول دی. ایک گلاں نبی حضرت آدم دیاں گلاں دے وچ تے کدے منہ چ نکلیاں. حضور محمد مصطفیٰ سرکار دے منہ چ. یہ حضرت نوح دیاں گلاں کدے منہ. گوشت کھان لگے نیندر تے آنی آ جاندی ہے. بندہ اچھا کھانا کھادا ہو تے نیندر آندی. اچھا کھانا کھائی تو نیند آتی. مطلب ہے گل طبی لحاظ میں گل کر رہے ہیں. کھانا مرضی دا کھائیے تو نیند آتی. یہ مطلب ہے سارے مرضی دا کھادا. درود پڑھو. اللہ فرماندہ ہے یہ قول ہے. قول فصل. یہ قول ہے کسی کا جو فیصلہ کر دیتا. فیصلہ کر دیتا. فیصلہ ادو ہوتا ہے جدو سچا سچا ہو جائے تو جھوٹا جھوٹا ہو جائے. یہ ایڈے وڈے انسان دا قول ہے. جھوٹا بندہ سر تو لے کے پیرا تک جھوٹا. انہوں بھی بندے آندے نے چل موگ گئی گل چک قرآن. سبحان اللہ. او قبلہ ملک صاحب جھوٹا بھی قرآن. جھوٹا بندہ بھی آکھے نا میں نے قرآن دی قسم ہے. بندے آندے نے بھی گل سنو چک گیا چک گیا. تے جھوٹا جے انہاں آکھے ہن جھوٹا ہے تے پاویں سچا ہے. ہن اساں تے اپنا ایمان خراب نہیں نہ کرنا. سوچ جدیاں گلاں دی قسم چکی ہے تے بندہ سچا ہو جاندا ہے. او آپ کے نہ سچا ہو. ایک قول ہے میرے نبی دا. قول ہے یہ تے شک نہیں کرنا. یہ تے فیصلہ کرنا. ایک خصوصیت ہے میرے نبی دی. ایک کتنی بڑی خصوصیت ہے وہ بھی ایک آیت پڑھ دینا. اللہ فرماتے ہیں وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا. اور تم شک کرتے ہو جو ہم نے اتارا ہے اپنے بندے پر. اگر تمہیں شک ہے تو پھر اللہ فرماتا ہے فَاتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ. چلو انج کرو. اگر یہ قول کر کے خود بناتا ہے
اگر یہ گلاں دا نا قرآن ہے تے تانوں شک پیندا پہ آپ گلاں کردا تے قرآن بندا ہے آئے صدقے پنجابی کر لگا اللہ فرماندا جے سچے ہو تے بندے دے پتر نو انج دی کوئی گل تسی بھی تے کرو نا سبحان اللہ فاتو بصورت من مثلہ اس کی مثل کی ایک صورت لے آؤ ایک قرآن دی آیت ہے سورت چھڈو 10 آیتاں لے آؤ اور قرآن دی ایک آیت ہے کہ ایک لفظ دے ورگا لے آؤ نہ کسی کو لفظ نکلے آئے دے جیسا نہ کسی کو 10 آیتاں بنی ہیں تو نہ کسی کو ایک صورت بنی ہے خالق فرماتے ہیں وَدْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ اللہ کے علاوہ جسے جسے مدد کے لیے پکار سکتے ہو پکار لو تم اس جیسی ایک صورت بھی نہیں بنا سکتے ان کنتم صادقین اگر تم سچے ہو اگر سچے ہو تو اس جیسی کلام لاؤ ہن محمد مصطفیٰ جیسا کوئی سچا ہوئے تو ایویں دا کلام نکلے اللہ فرماندا انہاں آکھے جی نہیں بنیا کسی کو نہیں اللہ فرماندا فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا میں تمہیں دساں تم نہیں کر سکو گے اور کبھی بھی نہیں کر سکتے نہ کر سکتے ہو ایسا نہ تم سے ایسا ہو سکے گا اگے بڑا سواد ہے اللہ فرماندے ہیں فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ اُعِدَّتْ لِلْكَافِرِينَ اگر تمہارے سے قرآن بنتا بھی نہیں اور اسے تم مانتے نہیں پھر اس جہنم کے لیے تیار ہو جاؤ جو ہم نے کافروں کے لیے بنا رکھا یہ دی مثل نہیں ملتی مصطفیٰ دی مثل مل جائے نہیں اللہ فرماتا بنا کے لے آؤ اے دے جیسا وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ پھر اس آگ سے ڈرو اوہ حقیقت کا انکار کرنے والوں یاد آگے تو میرا موضوع اوہ حقیقت کا انکار کرنے والوں یہ سب سے بڑی حقیقت ہے اور تم نے اس کا انکار کر دیا چلو لے آؤ دے جیسا جی نہیں بنتا تو فرمایا اس آگ تو ڈرو کیڑی تو وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ جس کا ایندھن انسان بھی ہے اور پتھر بھی ہے اللہ فرماندہ پھر اس آگ تو ڈرو جدا ہساں بالن بنایا ہے پتھراں دا تے انساناں دا پاپولر دا نہیں ڈالی دا نہیں ککر دا نہیں جڑے بندے حکا پیندے نے تو جان دے کئی آگ ہوندی ہے جڑی چٹ کٹ دی پرالی دی آگ کے نام چر کٹ دی پرالی بال کے رکھی ہو 2 سوٹے لائی تو مک جاندے پھر لوگ کوڑے رکھتے ہیں لوگ شک رکھتے ہیں 4 دن کٹ جائے 4 منٹ ہی کٹ جائے گھنٹہ ہی کٹ جائے آدھا گھنٹہ ہی کٹ جائے یہ مطلب ہے اللہ جڑی دوزخ دی آگ بنائی ہے نا وہ کھوڑے کنا بچر کٹے گی پہلا تے بالن جڑا بالن ہے نا ایندھن لکھیا بالن وہ پتھراں دا پتھراں دا تے نال وناس تے انساناں دا انسان بڑھن گے تے پتھر بڑھن گے تے دوزخ بنے گا اُعِدَّتْ لِلْكَافِرِينَ اللہ فرماندہ ہے اور کافر اس میں پھینکے جائیں گے پھینکے جائیں گے یہ مطلب پہلا اگ بڑے تے ہانڈی پک دی ہے اگ بڑے تے روٹی پک دی ہے اگ بڑے تے وچ بندے سٹنے ہیں اللہ جڑی اگ بارنی ہے وچ بندے سٹنے ہیں ہن بولو جی وہ گیس نال میں آیت پڑھی ہے گیس نال بننی ہے دوزخ کدے نال پتھراں تے نال کوڑے پتھراں دے تے نال کدے بندیاں دے انساناں دے ہن حیران ہاں بندے میں وہ قرآن چو لب لینے جنہاں نو اللہ بالن آندا بالن بھائی بالن پنجابی دے لفظ ایندھن انہوں آندا ایڑا بالن ہے وہ یا اتھے پتھراں دا ہونا ہے جی دوزخ تے یا پھر انساناں دا وہ انسان میں لب لینے جڑے پتھراں دے نال دے پتھر نے انہاں دا اللہ نے بالن بنانا ایک تو انہوں پہلا دس دیا یہ بالن پہلا بڑھنا ہے تے وچ اللہ نے کافراں نو سٹنا کافراں وچ ڈگنا ہے انہاں دا بالن نہیں بن کافراں جہنم وچ ڈگنا ہے جڑے حقیقت دا انکار کر گئے انہاں جہنم وچ ڈگنا ہے وہ پہلا یار کوئی بندے ایسے نے جنہاں دا بالن بڑھنا ہے وہ انہاں بڑھنا ہے انہاں بڑھنا ہے کچھ بندے ایسے نے جنہاں اتھے جا کے بڑھنا ہے کچھ ایتھے نے جڑے ایتھے ہی پہ بڑھ دے سارا دن بڑھ دے ہی لنگ جاندی اتھے جا کے جڑے بڑھنے نے وہ بندے لب لینے اور کمال ہوئے اسے حقیقت چو لب لیں جدو میں قرآن تو علاوہ گل نہیں پہ کردا تو میں کیوں اور کی کروں انشاءاللہ کئیاں فرجاں تے لکھیا ہوندا نام ہی کافی نام ہی کافی ویوز نام ہی کافی ہے اللہ دے فضل نال مجلس میں مقادن لگا انشاءاللہ بندے میں لب لینے جنہاں پہلا بڑھنا ہے تے وچ دوجیاں کافراں ڈگنا ہے
وہ جنہ ڈگنا وہ کافر نے، جنہ دا بالن بننا وہ نہیں کافر. الحمدللہ. اور سورت دا نا ہی منافقون. مولا تانوں جزائے خیر دے. آیت مجیدہ پڑھ دینا تے تھے مکا دینا. بہت شکریہ قبلہ. سورہ منافقون ہے. اللہ فرماتا ہے ذالک بانہم آمنوا ثم کفروا. کچھ بندے ایسے ہیں جو ایمان لائے تھے پھر کافر ہو گئے. اللہ فرماتا ہے فَطُبِعَ عَلَىٰ قُلُوبِهِمْ فَهُمْ لَا يَفْقَهُونَ. میرے حبیب اب اللہ نے ان کے دلوں پر ایسی مہر لگا دی ہے کہ تو بھی سمجھائے تو نہیں سمجھے. میں کہ بندے کون نے؟ اے لو جی. اللہ فرماتا ہے حبیب وَإِذَا رَأَيْتَهُمْ تُعَجِّبُكَ أَجْسَامُهُمْ. ترجمہ اہل سنت ہے. وہ فرماتے ہیں حبیب جس وقت دیکھتا ہے تو ان کو تو ان کے جسم بڑے اچھے ہوتے ہیں، فٹ ہوتے ہیں، صحت مند ہوتے ہیں، سامنے بیٹھے ہوتے ہیں، تیری باتیں سن رہے ہوتے ہیں، سو بھی نہیں رہتے، غور سے سنتے ہیں، دیکھ بھی رہے ہوتے ہیں، جسم ان کے بتنے اچھے لگتے ہیں. وَأَن يَقُولُوا تَسْمَعْ لِقَوْلِهِمْ. وہ باتیں بھی کرتے ہیں اور آپ ان کی باتیں سنتے ہیں. وہ تیری سنتے ہیں تو ان کی سنتا ہے. تیار ہو جو جی آخری آیت عیسیٰ. اللہ فرماتا ہے حبیب کأنہم خشب مسندۃ. یہ جو بیٹھ کے تیری باتیں مسجد میں سن رہے ہیں ان کو زندہ نہ سمجھنا، یہ لکڑیاں ہیں جو دیوار کے ساتھ سکھانے کے لیے رکھی جاتی. گیس آ گئی ہے ٹھٹی شاہ محمد گیس آ لو جی. اتھے ہونے وضع بہت ہے. جتھے گیس آ گئی ہے اتھے تے گیس نہیں آئی. اتھے بالن بلدا ہے تو پھر روٹی پکدی کادا لکڑ دا گویاں دا یا جو بھی تسی بال. یہ جڑا نا خوشبن مسندۃ یہ اندر لکڑیاں آندے نے جڑیاں سکھان لئی دیوار نہ رکھیاں جاندی. تسی ٹالی وڈ کے لے آؤ تے آخر گلی تے نہیں نہ بلدی، انہیں سکیا تے بڑھنا. وہ جڑے ٹوٹے کر کے رکھے ہوندے نا کاندھ نال جتھے گیس نہیں آئی اتھے سواد بہت ہے. وہ جڑے ٹوٹے کر کے رکھے ہوندے نا کاندھ نال جتھے گیس نہیں آئی اتھے سواد بہت ہے. وہ ویاواں تو پہلا جڑے ٹوٹے ڈکرے کر کے رکھے ہوندے دیواراں نال ہوا شوا لگ جائے. ایک سرا وہ ہوندا پیچھے تے ایک اگاں. وہ جڑا پچھلا سرا ہوندا اگاں پچھلا پیچھا ہوندا اگلا سرا زمین تے ہوندا. ایس انداز نال لکڑی رکھی جاندی جی. ساڈے پنڈ تے ایس انداز نال تسی گھراں وچ رکھدے ہو یہ آنج ہوندی. اے سرا اگے تے آ پیچھا کاندھ نال مسندۃ. اللہ فرماتا وہ لکڑیاں جو مسند پر بیٹھی ہوتی. مسند تکیے نو آندے نے. تکیہ کی ہوئی لکڑیاں. جدو بندہ تکیے تے بہندا ادو آنج نہیں بہندا. آنج بہندا اوڑیاں لکڑیاں نا وہ سمجھو تکیہ لایا نے پچھوں سر لایا دیوار نال تے پیر اگاں. اللہ فرماتا ہے اس قسم دے جڑے بندے بیٹھے نا یہ جو منافق تیرے دربار میں بیٹھے ہیں یہ بندے نہیں لکڑیاں ہیں جو دیوار کے ساتھ سکھانے کے لیے رکھی جاتی ہیں. اس ایندھن نو پنجابی چ کی آندے نے؟ تھوڑیاں بندے آ کے میرے اپنے بندے بیٹھے ہو پنجابیاں بال. میرا دل کرتا کدی کدی علماء دے بوے آگے قرآن کھڑ کے پوچھاں تو انو اس حقیقت دا واسطہ جے او بندے تے دسو جڑے آئے جمعہ پڑھنے تے اللہ دا باننے. سبحان اللہ. او جمعہ پڑھنا ہے تے اللہ کیا نا اب باننے نہیں ہے سارا. یہ منافق نو اللہ نے بالنا کھے. ڈھابی کب
ایو تواڈے بھی شاباش ہے جڑے سارا دن بالن نہ لڑدے شاباش تواڈے شاباش ہے جڑا بندہ ککر دے سامنے کھلو کے سکے ککر نو آکھے میں تینوں ویکھ لینا تو ہے کی بندے آکھن گے پاگل ہو گئے اور یارا بالن دا ٹیر ٹال نہیں ٹال ٹال تے بندہ جا کے شروع ہو جائے کوئی بندہ نہ ہوئے کلے ہی بندہ لگا جائے بالن نو بندہ شروع ہو جائے ہے تو کی ہے میں تینوں ویکھ لینا ادھر باہر نکل کی ہے تو میں تیرے پیو نو جاننا بندے آکھن گے پاگل خانے لے جاؤ یہ مطلب ہے جیڑا منافق نہ لڑے وہی پاگل اوے اللہ دیا بندہ تیرا دل کر نہیں اجے واضح نہیں ہوئی تہاڈا دل کردا نا بحث کریے کر لو تہاڈا دل کردا گل کریے کر لو قرآن دا نا جے جہدے نال بحث کرنی جے پہلا چیک کرو اے دے دل وچ بغض ہے نہیں دے خدا را وقت ضائع نہ کرو اور بالن نال کادی لڑائی جے اور بالن نال کادی اچھا گل تے دسو ٹائم میرے کو رہ گیا ہے 10 منٹ میرے کو ہے نہیں گھنٹہ میں پڑھنے 10-11 منٹ یہ دسو بھی بالن پہلا بڑھنا ہے کہ بندے وچ پہلا ڈگنے پہلا جا کے بندے دوزخ وچ بیٹھے ہونا کرسیاں تو اتوں بالن ڈگنے پہلا بالن بڑھنا یہ مطلب ہے کچھ بندے نے جڑا پہلا بڑھنے نے تے جنہ وچ اللہ نے بعد بندے وچ سٹنے وہ جڑے وچ سٹنے نا وہ عدت للکافرین تیار کی گئی ہے کافروں کے لیے کافروں کے لیے دوزخ تیار ہوگا کافروں سے نہیں بھائی بڑے باریک بندے بیٹھے ہیں کچھ بندے ہیں جن سے دوزخ تیار ہوگا اور کچھ بندے جن کے لیے ہوگا جنہ واسطے دوزخ تیار ہوگا وہ کون نے کافر خیر ہو گئی مجلس اور جنہ دے نال تیار ہوگا منافق یہ منافق پہلا بڑھن گے تے کافر بچ ڈگن گے کافر ہے اللہ دا دشمن منافق ہے علی دا دشمن یہ دا مطلب ہے ایک باری حشر آلن دے ہو اللہ دا منکر کوئی 5 منٹ لیٹ ہو سکتا ہے سڑنے چھے علی دا منکر ایک منٹ کیا بات ہے اللہ دا منکر کو 2-3 منٹ لیٹ ہو سکتا ہے بڑھنے جی جدا منکر اللہ اپنے منکر تو پہلا ساڑے اس خصوصیت دا حامل علی اے بغض علی ایک ایسی بیماری ہے جڑی انسان دی نہ نماز رہن دیندی نہ روزہ رہن دیندی ہے نہ کوئی نیکی رہن دیندی ہے 10 محرم دی دوپہر نو میرے مولا نے یہ سارے کربلا چ کٹھے ہونے والے منافقاں نو پوچھیا سی ایک گل تے دسو سویر دے تساں میرے بچے قتل کیتے میرے جوان کیتے نے میرے مہمان کیتے لحاظ تساں کوئی نہیں کیتا ہوں میرے واسطے کھڑے ہوئے ہو ایک گل تے دسو میرے امام فرما دے یہ میں نے قتل کرن دی تواڈے کول وجہ کی ہے سبب کی ہے میں نے قتل کیوں پہ کر دیو پوری فوج جو ایک آواز آئی یہ میں مقتل پہ پڑھ بغض ابی کا ساڈے دلاں وچ تیرے پیو دا بغض جدوں پوری فوج من گئی نا ادو امام نے فرمایا بس فیصلہ نہ کر دیو تواڈے کول اقرار ہے جرم ہی کروانا سی کہ مینوں جڑے مارن والے نے وہ بغض علی رکھتے شیعہ لوگ آندے نے انہاں قتل کیتا ہے وہ شیعہ کسے ویلے تپ کے آندے نے تساں قتل کیتا شیعہ سنیاں نو تے سنیاں شیعہ نو زندگی چ قاتل حسین نہ آکھنا اے حسین فیصلہ کر کے گئے پہلا سوال کیتا نے مینوں قتل کیوں کر دیو انہاں کہ ساڈے دل چ تیرے پیو دی دشمنی ہے تیرے پیو دا بغض ہے پیغمبر دے پتر نے پوری دنیا تے اپنے قاتل واضح کر کے دسیا جدے دل وچ بھی میرے پیو دا بغض ہویا نا وہی میرا قاتل شکریہ آج جدے دل چ بغض علی ہے وہ میرے مولا حسین دا قاتل ہے میرے عزیزوں بغض دا مانا دشمنی ہے
सादात ने तमाम किया। तो मैं एक गल करना, दुश्मनियां अज भी 1500 साल बाद बंदियां दियां पैंदियां ने, फिर सुलह भी होंदियां ने, मुक भी जांदियां ने। दुश्मनदार दुश्मनों को मार भी देंगे ने। एक दुख खा गया, लोग आंदे ने भी दुनिया बड़ी भैड़ी हो गई है, जमाना बड़ा भैड़ा आ गया। जमाना जिड्डा भी भैड़ा आ गया ना, अज भी लोग बदले पुत्रां कोलों लैंदे ने, धीआं कोलों कदी नहीं। किबला साडे इलाके च वैर पै गया, वांडो थाना गुजरावाले का, उत्थे खुदा की कसम मेरे सामने की गल, वैर पै गया, बड़े बंदे कतल होए दोवां पासों। उत्थे एक वक्त सी जो पुलिस भी नहीं सी जाती, इस कदर दुश्मनी पै गई सी वांडो थाना गुजरावाले। उहदियां मसूरात सन, वो किते मेरी खाला दे घर आईयां, उत्थे मैनूं मिलियां। तो मेरी खाला कहन लगी जरा अफसोस कर छड़ो तो उजड़ गए। मैं क्या भैन जी सुनाओ कोई गल बनी? उन्हें कहा नहीं, साडे बंदे भी नशे ने, उन्होंने भी नशे। तो हर वेले ख्याल होता पता नहीं किहड़े वेले की सुना है। मैं मेरी ड्रिंक से पूरे 4 गिलास बनते हैं, मेरी नेचुरल ड्रिंक से पूरे 20 गिलास बनते हैं। 100% खालिस अर्कियात से बना करशी जामी शीनी का नया 500 ml पैक अब सबकी पहुंच में। और बन के 20 गिलास। 500 ml बनाए 20 और 800 ml बनाए 32 गिलास। करशी जामे शीनी सब पीते हैं। हालांकि मैं तो किसी पिंड की गल पे कर, उन्हें आख्या लोगों आख्या कि वैर ही लेना जी, उन्होंने भरजाइयां इत्थे ने, भैन इत्थे ने, इत्थे सारिया बीबियां इत्थे ने। तो उस आख्या सानू किसी बंदे दसिया, उन्हें आख्या की करते मर्दां दा वैर है, मर्दां को लैना कि धीआं भैणां नूं मारना। इहदा मतलब भावें किड्डा जमाना बिगड़ गया ना, भावें किन्ना बिगड़ेगा, अज भी लोग मर्दां दे वैर मर्दां को लैंदे ने, धीआं कोलों कोई बंदा वैर नहीं लैंदा। पता नहीं हजरत अली का बुगज रखने वाले किन्ने को अगे लंघ गए। असी रोंदे, लोग आंदे क्यों रोंदे हो? असी सदात गैर सदात सिर्फ इस वास्ते रोने हाँ, और तुसां बदले लैने सन ते अली अकबर कतल कीता सी, बीबी कुबरा नूं क्यों मारा? मैं एक रवायत पढ़ना तो काफ़ी होगा। हजरत ज़ैनब सलामुल्लाह अलैहा ने 10 देखो गल सुनो, वैर बंदे लेंदे होण तो बंदे कतल करते हो कि बला घंटा फायरिंग होवे, सारे बंदे दुश्मन बंदा मार देवे, 1 घंटा उत्ते खलो के डांस करे, लुड्डी मारे, जाके आओ चुको लाशा मसलन, घंटे 2 बाद कोई ना कोई बंदा विचों ही आंदा चलो बस करो, या कोई लंघदा बंदा आंदा दुश्मन मार ले जे, उन्हें मार ले चलो बस करो। भावें पुलिस का डर, भावें फौज का डर, या किसी का मशवरा, कोई ना कोई फोन करके जाता मार देते जे, उन्होंने मार देते ने, तो बस करो। यदा मतलब लड़ाई जो शुरू होती है किधरे ना किधरे कोई ना कोई बंदा आंदा चलो बस करो। कुरान मेरे सामने लगियां ने अली दियां धीआं उड़ींदा, कोई अली अकबर के कतल से आखे चलो बस करो, कोई अब्बास के कतल से आंदा बस करो, कोई अली असगर की शहादत से आंदा बस करो, चलो कोई इमाम हुसैन की शहादत से आंदा नहीं भाई नहीं, किसी बस नहीं की थी। मैं रवायत जी है ना जी, इन्हें 4-5 मिनट सिर्फ एक रवायत पढ़ना। बीबी फातिमा कुबरा सलामुल्लाह अलैहा दी मार्फत सारे बंदे रखते, मार्फत बीबी पाक इमाम हुसैन की बड़ी बेटी हजरत फातिमा कुबरा, एदू सदीका राविया मैं करबला की कड़ी पढ़ाई। हमीद इब्ने मुसलम की रवायत पढ़ी जा सकती, लेकिन मैं बीबी की रवायत पढ़न लगा, मेरे मौला की बड़ी बेटी। उन्होंने जुबान ना वो फरमाते ने, जो मेरा बाबा टुर गया मेरी फुफी नाल विद्या करके, तो एक मरतबा फिजा दरवाजे ते खलो के दसती सी कि तेरा वीर हुण कित्थे, तेरा वीर हुण कित्थे, तेरा वीर हुण कित्थे, तेरा वीर हुण कित्थे। फिजा दसती, बीबी अंदर खलोते सन बाहरली कनात ते, हजरत फिजा नाल दसते सन। एक मरतबा फौजा दूर भजा के ना ज़िलकिफ़ एक शहर 12 मील दूर है, उहदियां कंधां नाल घोड़े शाम ते कूफे दे बुज़दिलां दे टकराए, तो सारा मैदान खाली करा के ना हजरत अब्बास की लाश को आके शबीर फरमांदे कदी उठ के वेख्या मेरा वीर। मैं सोचना कदी कदी सोचना टुकड़िया चो आवाज आई होगी इंज लड़ना सी तो मैनू हुक्म कर छड़। शबीर फरमाया मेरे प्यो दा पुत्रा, मैं सारे जान च वाज़े कर दिता सी मजलूम हाँ मजबूर। हजरत अब्बास की लाश को गुजर के ना मेरे आका ते खेमे वाले पासे टुरे, तो बीबी फिजा आख्या कि
मुर्शद सादी तेरा वीर फिर खैमे वाल पे आउंदा। हजरत कुबरा की रवायत फातिमा कुबरा सलामुल्लाह अलैहा फरमाते ने सारिया बीबियां मेरी फुफी ने इकट्ठा कर लिया। फरमाया मेरा वीर एडी मुश्किल चो, एडी मुश्किल जंग चो, इन्हें दुश्मनों चो फिर खैमे वाल पे आउंदा कोई खास गल करना। फरमाते ने हजरत मेरा बाबा खरामा खरामा करीब आए तो एक मरतबा दोबारा घोड़े तो उतरे तो साढ़े करीब आए तो सारिया बीबियां इकट्ठियां खलो गई तो इमाम हुसैन अंदर आए तो फरमाते ने मेरे पैरों थले जमीन हलन लग गई। जदों मेरे प्यो ने औथे खलो के आख्या फातिमा बेटा मेरे करीब आ। फरमाते मैनू सद्या ने, जो मैनू सद्या ने ना तो मैं तो कभी बराहे रास्त बाबा के सामने जाई नहीं सी। हजरत फातिमा कुबरा फरमाती मैं फुफी अम्मा के नाल सिमट गई तो फिर मैं पूछा मां मेरे नाल बाबा केड़ी गल करना चाहता। बीबी फरमाते ने आ मैं तेरे नाल चलनी हाँ। मैं कदी कदी सोचना और जड़ियां बीबियां सकिया प्योवां दे सामने वड्डियां रिश्तेदार बीबियां का सहारा लैके जानियां सन यतीम के सामने किवें। हजरत फातिमा कुबरा हजरत ज़ैनब के पीछे पीछे आए ने। हजरत इमाम हुसैन फरमाते ने मेरी बेटी मैं तेरे नाल गल करना चाहना। जनाब ज़ैनब आख्या अगे हो बेटी ऐ लफ्ज़ ने। बीबी फरमाती है मेरे बाप ने मैनू सामने खड़ा करके जिहड़ा सिर ते अमामा सी उहदा लड़ जिहड़ा लमकदा ना जी उहदे लड़ दे अगले पासों एक लंबी टाकी पाड़ी यानी एक लीर बनाई यानी कपड़ा फाड़िया वो लंबा इंज करके कर लिया तो मैनू फरमाते ने बेटी जरा करीब आ। फरमाते ने मैं करीब होई ना जो उदों मेरे प्यो ने मेरे सिर का दुपट्टा इत्थों फड़ के थोड़ा जिहा थल्ले कीता चादर मुबारक आबाद रहो। फरमाते ने इत्थे चादर सी जरा अखां ते इत्थे कीती ते वो जिहड़ा कपड़ा फाड़िया सी ना अपने में अमामे नालों वो मेरे बाप ने ये मेरे सिर ते रख के ना उत्ते चादर दे मैनू माफी देना इशारे दी पिछले पासे घुट के दो गंढा दे दित्तियां ते फरमान लगे खुदा हाफिज़। बीबी फरमाती है मेरा सिर बाबे के सीने नाल लग गया तो मेरे बाबे मेरे सिर पे हाथ रखा। मैं क्या बाबा मैं अपनी चादर की जरूर हिफाजत करांगी तुसा मेरे सिर की चादर मेरे सिर नाल बन्नी क्यों है। और जुमला सुनो इत्थे भी छड़ सकना। फरमादिया ने मेरे बाबा जान ने आख्या बेटा जदों मर्द भजदे ने उन्होंने अमामे डिगदे ने जदों औरतां नूं भजना पाया उन्होंने सरां दियां चादरां किसी बंदे के ज़हन च गल आई है जदों मर्द दौड़े ਉਹਦੇ दौड़न की वजह तो अमामा पोला होंगे सर की पग जी सिरक जाती है। जदों मस्तूरा दौड़दियां ने उन्होंने दुपट्टे गिरते हैं। बीबी नाल लग के फरमांदी हाय वे मेरा मजलूम बाबा सानू इन्हां जंगलां च दौड़ना भी पैना सानू इन्हां जंगलां च दौड़ना भी पैना। फरमाया खुदा हाफिज़ बाबा ते गल करके टुर गए लेकिन मेरे ज़हन चो गल पै गई कि मेरी जिंदगी च वक्त आना जरूर है। मैं आखिरी जुमला कर रहा जदों मैनू थोड़ा दौड़ना पैना। बीबी फरमाई मैनू बाबे का फरमान उदों याद आया जदों शिमर 100 बंदा लै ख़यामियां दे सामने खलो के कहन लगा लुट लो इन्हां दा कोई नहीं। बीबी फरमाती है 100 बंदा ख़ैमियां दे अंदर वड़ गया भगदड़ मच गई एक ज़ालिम नेज़ा लैके मेरे अल वधिया। उल्टे कदम पीछे हटी वो अगे बढ़िया मैं पीछे हटी और अगे बढ़िया मैं और पीछे हटी। बीबी फरमाया जदों ज़ालिम तेज कदमां नाल मेरे नाल बढ़िया ना उदों मैं दौड़ गई। फरमाते ने चंद कदमां ते अजे पहुंची सा मैनू माफ करोगे। माफी क्यों मंगा मैं गलत गल पे करना जरा माफी मंगा। कई आंदे ने मैं माफी मंगना जो दिल दुख है तो मैनू माफ कर नहीं दिल दुखिया तो बतूल राजी हो दिल दुखिया तो पैगंबर राजी हो। बीबी फरमांदी मैं चौथे कदम ते सा जदों उस मैनू इत्थे नेज़ा मार उस नेज़े नाल मेरी चादर बुलंद हो गई मेरे सर दा खून मेरे मुंह ते आया। आखिरी जुमला बीबी फरमांदी है मैं इन्हां ज़ालिमां तो चादर तो बगैर चेहरा छुपाण वास्ते अपना चेहरा जमीन ते रख दे। कित्थे रखा जमीन ते किबला उस वेले चेहरा होंदा है जदों बंदा सजदा करता है। बीबी फरमांदी मैं इस हालत रेत विच अपना मुंह रख लिया ते दुआ पढ़दे सा
بی بی فرماتی ہے میں منہ زید تے رکھ کے دونوں پاسے دونوں ہاتھ رکھے فرماتے ہیں دن جدوں ڈبن لگا نا ڈبن لگا اندر باہر جنوں آتے دن پیا ڈبدا سی جدوں کسی نے میرے موٹے تے ہاتھ رکھا فرماتے ہیں میری پھپھی نہ بولتی میری جان نکل جاتی وہ میری پھپھی نے ہاتھ رکھا سی تو میں پھپھی زینب دی آواز سنی اس عالم چی میری پھپھی پی آتی سی اٹھ بہت سجاد بچ گیا صدقہ جاواں میں اتھے ہی منہ رکھ کے آکھیا پھپھی میں نے اٹھن دا حکم نہ کرنا کیونکہ میری کوئی چادر لے گیا ہے میرا سر چم کے فرماتے نے میری پھپھی لے آکھیا اٹھ کے بیگ نہ تیری چادر ہے نہ میری چادر ہے آباد رہو جی بی بی فرماتے میں اٹھ کے کھلوتی تے پھپھی دے سر تے چادر نہیں سی خون پہ وقتا سی چادر کوئی پھپھی دی بھی نیزہ مار کے لے گیا سی ترے شاہ اے میں روایت پہ پڑھنا مقتل دی بی بی فرمی تھی میں ترے شاہ کٹھیاں بیکھیاں تے میرا رون تے دل کیتا کیڑی مشکل لفظ نے بی بی فرما دی پہلے میں پیو دا سر نو کے سلام تے میں لیا دوسرا میں اپنے پراواں دیا لاشاں بیکھیاں تے تیسرا میں پھپھی دا سر ننگا بیکھیا تے میں پھپھی نو آکھیا پھپھی میں تیرے گل چباواں پا کے رونا چاہنی ہوں اے عورتاں جدوں ملن نہ کسے دکھی ہو کے وہ تو گل لگ دیاں اسی نہیں لگتے اسی فاتحہ پڑھ کے آ جانا مقتول دی بھین دے بی بی گل نہ لگے وہ ساری زندگی اعتراض کر دی ہے آئی ہے سی ہاں بولو آئی ہے سی پر میرے گل نہیں لگی ایک گل لگ کے اپنے جذبات دا اظہار کر دیا بی بی کبرا فرماتی میں اپنی پھپھی نو آکھیا اماں میرے گل لا او بابے دا ساری تیا میرے پراواں دی انداشاں ساڈے سراں دیاں چادراں بھی لے گئے اسی انج لٹے گئے آخری جملہ فرماتے ہیں چلے ویلے میں دوویں ہاتھ بدا کے آکھیا نا پھپھی مینوں گل لا ایتھے کوئی مصیبت دا جملہ ہے بی بی فرماتی ہے جس پھپھی نے ساڈی کدی گل نہیں سی نہ موڑی میری پھپھی 2 قدم پیچھے ہو گئی تو میں کیا اماں مینوں گل لا میں آگاں ہوئی تو پھپھی 1 قدم اور پیچھے ہو گئی میں کیا اماں مینوں گل کیوں نہیں لگتی میری پھپھی پر میں پتر ہوتے کھلو کے رو لیا مینوں ایتھے ہاتھ نہ لا مینوں ایتھے ہاتھ نہ لائی میں بڑی اوکھیاں آباد رہو میں پوچھے اماں ہویا تانوں کی ہے فرماندوں تھوڑا تھوڑا اندھیرا چھا گیا اسی صدقے جاواں کیب تانوں نظر آ رہی ہے کالے رنگ دی نہیں کپڑا نظر آ رہا کالے رنگ دا اسود نو آندے نے عربی وچ اسود آندے بی بی فرماندے جدوں میں پھپھی اماں دے پیچھے کھلو کے تے غور نال ویکھیا تھوڑے جا وال ہٹا کے تے اے جڑے جگہ اے میری پھپھی دے سیاہ رنگ دے بی بی فرماندی میں 1 قدم پیچھے ہو گئی ہاتھ نہیں رکھیا تو میں کہا اماں اے تانوں ایتھے کی ہویا ہے تانوں ایسے آدھال کا دنے حضرت زینب نے فرمایا بیٹا جدو سجدے وچ سنا اپنا پردہ بچاندی سے بھیا فرمایا تیرے ویر نو مارنا احسان کدی میں سجے ہو جا بہادر رہو کدی میں کھبے ہو جاندی سا 3 بہن نے بی بی نے جے میں پڑھ سکے 3 بہن نے جدو بی بی نے ہایا کھینا فرمایا میں نہ ماریا نے فرمایا ماریا ہے نے جیڑی گل دا مینوں دکھ کھا گیا او دسو 3 بہن نے بی بی فرمایا مینوں ماریا ہی جمعے دیا نمازیاں مینوں ماریا ہی قرآن دیا کاریاں مینوں ماریا ہی کعبے دیا حاجیاں جس دین تے زہرہ دیاں تیاں دیاں قربانیاں اللہ سانو اس دین تے عمل دی توفیق آمین